الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا قديرا حيا قيوما سميعا بصيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين آمنت بالله صدق الله العظيم آواز تھوڑی کھولو وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ور کیتے او دیا باتاں لکھیاں نے ہر ور کیتے او دیا باتاں لکھیاں نے نشرا سینہ اکھا مازاغ البصر انگلی نال اشارے ٹکڑے ہوئے قمر لعاب نبی دے وچ شفاواں لکھیاں نے لعاب نبی دے وچ شفاواں لکھیاں نے ہر ور کیتے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ور کیتے او دیاں باتاں لکھیاں نے 7 آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 7 آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ور کیتے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ور کیتے او دیاں باتاں لکھیاں نے او دا غسنا جگ نو یار غسا دینا او دا رونا سب نو یار روا دینا او دا غسنا جگ نو یار غسا دینا او دا رونا سب نو یار روا دینا وچ قیام دے گزرن راتاں لکھیاں نے
وچ قیام دے گزرن راتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے انعام تو پا کے نبی دی نوکری کریا کر اوے تانے مینے تو نظرا بھی ڈریا کر انعام تو پا کے نبی دی نوکری کریا کر تانے مینے تو نظرا بھی ڈریا کر بد نسلیاں دیاں اوقاتاں لکھیاں نے ہر ورکے تھے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ جنہ بھائیاں نے آج دس پروگرام دے اہتمام کیتا انتظام کیتا اے دے اندر تعاون کیتا اللہ سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے اللہ تعالیٰ حاسدین دے حسد تو شرارتیاں دے شر تو جادوگراں دے جادواں تو محفوظ فرمائے میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شری بیان خطیب اسلام حضرت مولانا حفیظ الرحمان صاحب بڑا ہی جامدار شاندار خطاب فرما چکے نے دعا ہے اللہ تعالیٰ انہاں دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے میرے ذمے جڑا عنوان لگ گیا ہے عنوان تے ویسے بڑا وسیع ہے سیرت سیدنا یوسف علیہ السلام لیکن میں انشاءاللہ مختصر وقت اندر گفتگو سمیٹاں گا وقت کافی ہو چکے ہیں اللہ تعالیٰ اس سردی اندر تواڈا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما کے زندگی دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرمائے سارے کہہ دیو آمین جنہاں نو معافی دی لوڑ ہے او تے کہو نا آمین اللہ ساڈا ہر نیک عمل اپنی بارگاہ اندر قبول فرمائے حضرت یوسف علیہ السلام جناب یعقوب علیہ السلام دے گھر اندر پیدا ہوئے نے جنہ دے بارے اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کریم ابن کریم آپ بھی کریم باپ بھی کریم دادا بھی کریم پردادا بھی یعنی آپ بھی اچھے باپ بھی اچھا دادا بھی اچھا پردادا بھی آپ یوسف باپ یعقوب دادا حضرت اسحاق دے پردادا حضرت ابراہیم اچھی کہہ دے سبحان اللہ سارا کرانا ہی اچھیاں دا سارا کرانا ہی اچھیاں دا ایک رات جناب یوسف علیہ السلام نے خواب ویکھے ہے کہ مینوں 11 ستارے چاند تے سورج سجدہ پہ کر دے اپنے باپ نو بڑا خوشی دسیا ابا جی انج دا میں خواب دیکھے ہے حضرت یعقوب علیہ السلام رب دے نبی سن تے سمجھ گئے بے میرے پتراں دے وچوں 12 دے وچوں اللہ نے یوسف نو چنے ہیں 12 دے وچوں وہ پیر نصیر الدین نصیر رحمہ اللہ اکثر آکھیا کردے سن اللہ انہاں دی قبر تے کروڑ حرامتا دا نزول فرمائے اکثر آکھیا کردے سن ہر نبی دا ہر پتر نبی دا ہر پتر نبی 12 سن پر 11 نو شان نہیں ملیا جڑا شان حضرت بولو حضرت یوسف نو ملے ہے توجہ کرنا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت تساں سارے انو عمل دی توفیق نصیب فرمائے
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات فرما دینے وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي ساجدين اللہ رب العالمین اعلان فرما دینے حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا حضرت یعقوب علیہ السلام نے اپنا خواب بیان کیتا ابا جی میں خواب اندر ویکھے آوے 11 ستارے چاند تے سورج مینوں سجدہ پہ کر دینے حضرت یعقوب علیہ السلام فرما دینے بیٹا اے خواب اپنے بھائیاں دے سامنے بیان نہ کرنا حسد بہت بری چیز ہے کہ انہاں دے اندر حسد نہ آ جائے لیکن بیٹا اس خواب نو اپنے دل اندر ہی رکھنا بعد مفسرین نے لکھے آوے حضرت یوسف علیہ السلام جدو اپنا خواب بیان کر رہے سن حضرت یوسف دیاں پرجائیاں دے وچوں کسی عورت نے اس گل نو سن لیا انہیں اپنے خامد نو بیان کیتا پھر باقی سارے بھائیوں نو پتہ چل گیا آپس اندر مشورہ کر دینے ادا مطلب تے اے ہویا ابا جی یوسف نال بڑا پیار کر دینے یوسف نال بڑیاں محبتاں کر دینے حضرت یوسف علیہ السلام دے نال بڑی پجرا محبت رکھ دینے اس وجہ تو یوسف نو روکے آوے ایک خواب اپنے بھائیاں دے سامنے بیان نہ کرنا ادا مطلب تے اے وے یوسف ساڑھے تو زیادہ شان والا بنے گا ساڑھے تو زیادہ مقام والا بنے گا انج کرنے ہو حضرت یوسف نو پکڑنے ہو حضرت یوسف علیہ السلام نو قتل کر دینے ہو اے سارے بھائی آپس اندر مشورہ پہ کر دینے آدھنے اقتلو یوسف یوسف نو لے جانے ہیں کسے بہانے دے نال تے قتل کر دیں آگے حضرت یعقوب علیہ السلام دے کول آئے نے عرض کر دینے بابا آج اسی بڑے خاص کام آیا حضرت یعقوب فرما دینے بیٹا دسو عرض کر دینے بابا حضرت یوسف نال سانو بڑا پیارے حضرت یوسف دے نال بڑیاں محبتاں نے ساڈا دل کر داوے یوسف ساڈے نال جائے گا نسے گا دوڑے گا بھجے گا حضرت یوسف دیاں ہڈیاں تے جسم مضبوط ہو جائے گا حضرت یعقوب علیہ السلام نے جناب یعقوب فرماتے نے بیٹا یوسف دے بغیر میرا دل نہیں لگدا یوسف دے بغیر میرا دل نہیں لگدا میں تواڈے نال یوسف نو نہیں پیش سکدا کتے انج نہ ہووے تسی کھیلدیاں دور نکل جاؤ کوئی بھیڑیا یوسف نو کھا نہ جاوے آکھے ابا جی پھر یاراں بھراواں دا کی فائدہ ہے اے یاراں بھراواں دا کی فائدہ وے جے حضرت یوسف نو بھیڑیا کھا گیا حضرت یعقوب علیہ السلام نو مطمئن کیتا جناب یعقوب علیہ السلام فرماندے نے ٹھیک ہے پر ایک میرے نال وعدہ کر لو حضرت یوسف دا خیال کرو گے اور آج ذرا جلدی واپس آ جاؤ گے آج ذرا جلدی واپس آ جاؤ گے کیونکہ میرا بیٹے دے بغیر دل نہیں لگدا یوسف دے بغیر میں تیاری پتہ نہیں کیویں گزارنی ہے لہذا جلدی آ جایا جی ابا جان اسی جلدی آ جاواں گے حضرت یعقوب علیہ السلام نال چلے نے اج پنڈ تو باہر ایک درخت بوڑ دا درخت جتھوں مہماناں نو الوداع کری دینا حضرت یعقوب علیہ السلام اس مقام تے پہنچے نے بار بار حضرت یوسف علیہ السلام دا حضرت یوسف علیہ السلام دے متھے بوسا کر رہے بار بار ہاتھ چوم رہے نالے اپنے بیٹے نو بلایا یہودا نو بلایا آکھیا یہودا اے میرے یوسف دا خیال کرنا اے میرے یوسف دا خیال کرنا حضرت یوسف علیہ السلام نو پراواں نے اپنے موڈھیاں تے چاہے حضرت یعقوب علیہ السلام دی اکھاں برسی جا رہی نے نالے فرماندے نے لے او یار حوالے رب دے تے میرے لے جاندی واری لے او یار حوالے رب دے تے میرے لے جاندی واری اس ملنے نو تو یاد کرے سے آتے رو سے
عمران ساری حضرت یعقوب علیہ السلام نے رب دے نبی نے اللہ دے پیغمبر نے پر حضرت یعقوب نو پتا نہیں میرے بچیاں دے دل اندر کیڑی بات ہے رب دے نبی نے نوجوانوں ایتھے تے لوگ آکھدے نے فلاں غیب جانن والا فلاں غیب جانن والا اے سارے دنیا دے ولی ایک پاسے حضرت یعقوب ایک پاسے حضرت یعقوب بھی نبی نے جنہاں تو پتر نو جدا کیتا جا رہے ہیں حضرت یوسف بھی نبی نے جڑے نال جا رہے نے حضرت یعقوب علیہ السلام نے الوداع کیتا وے جدو نظرہ تو اوجھل ہو گئے پراوا نے حضرت یوسف نو چک کے زمین تے سٹیا حضرت یوسف فرماندے نے بھائیو خیر اے تھوڑی دیر پہلے تے بڑا پیار پہ کر دے سو اے جدو جے بھائی دے قریب پہنچے نے انہیں زور نال تماچا ماریا تیجے بھائی دے قریب پہنچے نے انہیں ٹھڈا مار کے زمین تے گرا دیتا آج سارے بھائی مار رہے نے فرمایا ویرو تسی تے بڑیاں محبتاں دے دعوے کر دے سو بڑے پیار دے دعوے کر دے سو دسو تے صحیح نہ میرے کولوں کیڑی غلطی ہو گئی ہے آج کس جرم دی سزا دے رہے ہو آکھے ابا باپ تیرے نال بڑا پیار کر دے ابا دی تیرے نال بڑیاں محبتاں کر دے نے آپ فرماتے نے دی اندر میرا گناہ کیا ہے دی اندر میری غلطی کی ہے ابے دی مرضی جنوں مرضی بہتا پیار کرے آکھے تینوں خواب آئیے میں 11 ستارے میں نو سجدہ پہ کر دینے آج کہنا 11 ستاریاں نو سجدہ کر اسی تے تینوں مارا گے اینا پراما دیجئے کو بولے ہم دے اقتلو یوسف اے یوسف نو قتل کا دے وہ نو یہودہ بولے ہم دے نا یوسف نو قتل نہ کرے آجے اینو قتل نہ کرو اینج کرو نا اے جڑی فلاں علاقے دی پرانی ڈالے اے دے اندر حضرت یوسف نو چھٹ دے وہ اسی قتل تو بھی بچ جاواں گے یوسف آپ ہی گوتے کھا کے مر جائے گا حضرت یوسف علیہ السلام نو قریب لے آندا حضرت یوسف دا کرتا اتارے ہے اے جو حضرت یوسف علیہ السلام دا کرتا اتار کے جنہاں یہ یوسف نو پکڑ کے اس کنویں دے اندر سٹے مفسرین نے لکھے آوے حضرت یوسف نے کندھیرے نو ہاتھ پا لے فرمان دینے ویرو اتنا ظلم دے نہ کرو اتنی زیادتی دے نہ کرو انہاں نے ہتھاں سے چھڑیاں ماریاں حضرت یوسف کنویں دے اندر گرے نے جو ہی کنویں دے اندر گرے نا آسمان توا دئیے اے جبرائیل جی رب جلیل کی آڈرے فرمایا جلدی جا آج میرے یوسف نو ستایا جا رہے آوے یوسف کنویں دے اندر گرے آوے اپنے پر بچھا لو بعد مفسرین نے لکھے آوے حضرت جبرائیل نے حضرت یوسف علیہ السلام دے تھلے پر بچھا لینے بعد مفسرین نے لکھے ایک پتھر دی ڈیوٹی لگ گئی ہے حضرت یوسف دے گرے نے مگر فون تو بھی زیادہ نرم ہو گئے حضرت یوسف نو کوئی در تکلیف نہیں آیا جناب یوسف کو میں دے اندر نے ادھر پائیاں نے حضرت یوسف دا کرتا اتارے شام تک کھیل دے رہے شام دے بعد اس کرتے دے نال خون لگایا چلتے ہیں واپس گھر پہنچے نے اجے شہر دے اندر ہی نے حضرت یعقوب انتظار پہ کر دینے اللہ خیر ہوئے اللہ خیر ہوئے اجے میرا یوسف نہیں مڑیا اجے تک میرا پتر نہیں آیا اولاد والے ہو جان دے ہو نا شاماں پہ جاویں اولاد دی فکر لگ جان دیئے پتر یونیورسٹی تو واپس لیٹ پہنچے کالج تو لیٹ ہو جاوے پتر فیکٹری تو لیٹ آوے انہی دیر ماں نو نیند نہیں آندی انہی دیر تک باپ نو چین نہیں مل دو حضرت یعقوب بار بار دروازے وال تک رہنے اچانک روم دی آواز آئیے حضرت یعقوب فرماتے نے خیر ہوئے اے جو پتر گھر اندر داخل ہوئے نے عرض کرتے نے بابا او ہوئی گل ہوئی ہے جدا ڈر سی اچھی کھیل دیاں دور نکل گئے حضرت یوسف نو پیڑیا کھا گیا حضرت یعقوب دی آنکھاں برس گئی فرماتے نے میں کی میں یقین کرا آکھے ابا جی اے کرتا لہو دا پریا لے آیا حضرت یعقوب نے کرتا اٹھایا
اندھے اپنے سینے لایا زاروں کے تار ہو لگ گئے روندیاں رب دے نبی تے غشی تاری ہو گئی بزرگوں جان دے ہونا جوان پتر دے مرم دی خبر آ جائے جوان پتر دے فوتوں دی خبر آ جاوے باپ نڈال ہو جایا کر دے باپ دا لگ ٹوٹ جایا کر دے پرا بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے کیونکہ پراواں دے نال بڑیاں بہاراں ہوندیاں نے پراواں دے نال بڑیاں بہاراں ہوندیاں نے بندے نوں بڑے مان ہوندے نے کدے اوکھا ویلا آیا تے دنیا دا کوئی کام نہ آیا تے پرا ضرور کام آئے گا پر ایتھے تے پرا ہی الٹنے انہوں نے اپنے پرا نوں کنویں وچ سٹ دیتا ہے حسب دی بنا تے کہ ساڈے تو زیادہ شان ساڈے تو زیادہ شام نہ لے جائے حضرت یعقوب علیہ السلام نو ہوشائی خیال آیا میں کرتا تے ویکھاں کتھو اس پیڑیے نے میرے پتر یوسف علیہ السلام نو کٹیا کس طرح حملہ کیتا کس طرح حضرت یوسف علیہ السلام نو کھایا جدو کرتا حضرت یعقوب نے کھولیا ویکھن لگے نے کرتا بالکل سلامت ہے فرمایا اوے میرے پترو سچ دسو میرے یوسف نال کی کیتا جے اگر یوسف نو پیڑیا کھاندا اے کرتا پھٹیا ہوندا لیرو لیر ہوندا او کڈا سیانا پیڑیا سی جڑا یوسف سارا ہی کھا گیا تے کرتے نو اونے ایک داغ بھی نہیں لایا او دو ایک دوجے وال ویکھن لگ گئے تسی سردار فیملی نہ تعلق رکھ دے سیانے دنا لوگ پتہ ہے جڑا چور ہوندا ہے او اپنی نشانی وہ نشانی چھڑ جاندہ ہے اے نشانی چھڑ گئے ایک دوجے وال بھی کہ اندر ہو کرتا پھاڑنا تے یاد ہی نہیں رہا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا دوسرا دن ہوئے حضرت یعقوب علیہ السلام نے جناب یعقوب فرماتے نے میرے پترو جاؤ نا میرے بیٹے یوسف نو تلاش کرو یوسف دی خبر لو نا یہ چل دیاں کنویں دے قریب پہنچے نے ادھر ایک کافرے والے آئے نے انہاں کنویں دے اندروں پانی نکالے آؤ جدو ڈول باخر نکالے آئے نا حضرت یوسف علیہ السلام اس ڈول دے اندر نے جدو انہوں نے جناب یوسف نے ویکھے آؤ آپس دے اندر آکھن لگے یا بشرا ہادا غلام قافلے والے مبارک ہوئے ایک بڑا سونا غلام مل گیا وے بڑا پیارا بچہ مل گیا وے ایک دوجے وال ویکھی جا رہے نے جلدی چھپاؤ ادھر حضرت یوسف علیہ السلام دے بھائی آ گئے انہاں دی ادرانی زبان تے جڑے قافلے والے نے اے مصر دے لوگ انہاں دی بولی نہیں جان دے بائنے نو نبی دے پتر سان انہاں نو او زبان مصر والی بھی آندی ہے ادرانی زبان انہاں دی اپنی علاقے دی زبان ہے حضرت یوسف علیہ السلام نو پھڑیا آدھے قافلے والے ہو اے ساڈا نٹھیا غلام ہے انہوں نسم دیاں عادتاں نے اے غلام ساڈا واپس کر دے ہو انہوں آکھیا واپس نہیں کرنا آکھیا واپس نہیں کرو گے جنگ ہوئے گی یا اینج کرو تسی خرید لو اسی دے پیسے لے لواں گے کھوٹے شکیاں دے بدلے دے اندر حضرت یوسف علیہ السلام نو ویچ دیتا 41 دیاں نوجوانوں میں اکثر کہا کرنا ویچن والے پرا ہندے خریدن والا یعقوب ہندا خریدن والے یعقوب ہندے پتہ چل جاندہ یوسف کڈا قیمتی ہے یوسف دی کتنی قیمت ہے ادھر جناب یوسف علیہ السلام نو فروخت کر دیتا آکھے قافلے والے ہو یوسف نو ہتھ کڑیاں بھی لگا لو یوسف تو بیڑیاں بھی پہنا لو انہوں نسم دی عادت ڈر اے وے کہ دے یوسف نس کے کار نہ جاوے جدو بیڑیاں لگیاں اوڑ گیاں نس نہیں سکے گا پر آویج کے ٹور پہنے حضرت یوسف فرماتے نے قافلے والے ہو اگر اجازت ہوئے میں اپنے مالکانوں آخری وار مل لوا میں اپنے مالکانوں آخری سلام کر لوا قافلے والے نے اجازت دیتی حضرت یوسف دوڑ دیاں قریب آئے نے آدھے نے ویرو ٹھہر جاؤ اوے میرے مالکو ٹھہر جاؤ جدو برا ٹھہر گئے کوریاں پان لگے آدھے نے ہن ساڈے کول کی لینا ہے حضرت یوسف فرماتے نے ویرو جاندیاں سینے تے لگ جاؤ پتہ نہیں دوبارہ ملاقات ہونی ہے کہ
یار آخری بار مینوں اپنے سینے تے لا لو آخر تسی میرے پائی جے ان حضرت یوسف علیہ السلام نال مصافحہ کیتا یہودا دے قریب آئے نے آدھے نے ویرا میرے باپ نے تیرے سپرد کر کے ٹورے آسی پر کوئی گل نہیں یہودا میرے بابا دا خیال کری میرے بابا یعقوب دا دل نہیں لگنا میرے بابا دا دل نہیں لگنا میرے ابا جی نو میرا سلام آکھنا اے میرے ویر یہودا جاؤ اللہ تو انہوں سکھی رکھے اللہ تو انہوں آباد رکھے شاید میری قسمت اندر سفر لکھے ہونگے شاید میرے نصیب اندر اے مصیبتاں دے پہاڑ لکھے ہونگے میں یوسف پھر بھی تو آڈی اکندر دعا کرنا وا انج دے پرا وہ ویچ رہے نے وہ آدھے نے ساڑا غلام ہے کیا آدھے نے غلام ہے تے یوسف فرماندے نے جاؤ پراؤ اللہ تو انہوں آباد رکھے اور انشاءاللہ آل یعقوب ہستے وستے رہو شاید میری زندگی اندر ہی کام ہونگے کیونکہ ساری زندگی دا ایک لمحہ لکھن والا کون ہے ہاں نبی پاک نے فرمایا بندہ جس طرف دی کوشش کرتا ہے قرآن نے آکھے اما شاکرا و اما کفورا اگر بندہ سدھے رستے چاہے اللہ وہ رستہ وکھا دیندا ہے اگر بندہ پٹھے رستے ٹر پے اللہ وہ دے رسیاں ڈوراں لمیاں کر دیندا ہے جیڑا راہ بندہ چن لے اللہ اندر دنیا تے موج مار لا چوریاں دا راہ چنے راج کے کر لا ڈکیٹیاں بدماشیاں یاشیاں زنا شراب جوے سارا کچھ راج کے کر لا حساب قیامت والے دن نہیں آئے تے جنہیں سیدھا رستہ اپنایا او دنیا اللہ تعالیٰ نے فرمان دے اما شاکرہ میرا شکر کرنے والا بن گئے ہیں چل نمازہ پڑھ روزے رکھ صدقہ خیرات کر جلسے چھوڑ رات ادھی رات گئے تک بیٹھا رہے تو میرے دین واسطے ٹر پے ہیں قیامت والے دن میں اللہ تینوں وجر ضرور عطا کراں گا کیونکہ ساری کائنات دا نظام چلاؤن والا کون ہے اللہ دے در تے سر نو جھکا خیرہ دے گی تین بندے آگا اچھی کہہ دیو اللہ دے در تے سر نو جھکا آجا اللہ دے در تے سر نو جھکا غیران دے گیت نہ بندے آگا اکھا نک کان بڑھائے اللہ نے ہاتھ پیر سونے نے لگائے اللہ نے اکھا نک کان بڑھائے اللہ نے ہاتھ پیر سونے نے لگائے اللہ نے ہو پیرا دیتا خود نو نہ بندے صدا پیرا دیتا خود نو نہ بندے صدا غیران دے گی تین بندے آگا آجا اللہ دے در تے سار نو جھکا اوے اللہ دے در تے سار نو جھکا غیران دے گی تین بندے آگا پھر کہہ دے سبحان اللہ حضرت یوسف علیہ السلام بکدیاں مصر دے اندر جدو منڈی چ بولی لگی ہے نا جویں ساڈے ہاں ڈنگراں دیاں بوریاں لگدیاں نا دور جاہلیت اندر ایویں عورتاں بھی وکدیاں سن ایویں غلام بھی وکدے سن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت یوسف علیہ السلام نو جدو اے بازار اندر لے کے گئے نے قافلے والے اپنا سامان الگے سامان ویچ دیاں حضرت یوسف علیہ السلام نو اچھے تھڑے تے کھڑا کر دیتا یعنی جیڑا غلام قابل ہویا کردا سی انہوں اچھے تھڑے تے کھڑا کیتا جانا حضرت یوسف علیہ السلام نو اس بلند تھڑے تے کھڑا کر دیتا گیا تے حضرت یوسف دی شان بیان کرنے والا جڑا مالک آندے لوگو ایسا غلام لے کے آیا ہوا اے جدا غلام پہلے بھی منڈی اندر نہیں آیا ہوئے گا اے جدا غلام قیامت تک نہیں آ سکے گا ایسا غلام لے کے آیا ہوا اگر حسن دی گل کی جائے اے جدا خسیر کوئی نہیں ویکھے ہو اگر عقل دی گل کی جائے اتنا سیانا تے دنا کوئی نہیں ویکھے ہو اگر جناب نا یہ دی زندگی گزار
کرم دی گل کی جائے اتنی نظرہ چکا کے حیا والا زندگی گزارن والا آج تک میری نظرہ نے نہیں ویکھیا بڑے بڑے خریدن آئے نے مصر دے اندر گال پھیل گئی منڈی اندر ایسا غلام آیا ہے آج تک اجدا غلام نہیں ویکھیا مصر دے لوگ آ رہے نے ویکھن واسطے یوسف نو ویکھن واسطے یوسف نو الغرض مصر دا آیا صاحب آیا مصر دا امیر بندہ آیا مصر دا وزیر آیا آکے حضرت یوسف نو خریدیا ایک طرف سونا تے تان چاندی رکھے ہے یوسف دے وزن دے اندر حضرت یوسف نو خرید لیا اپنے کارم دے لے کے گئے نے آکھے امی میری بیوی زلیخا اے یوسف میں اپنے کارم دے لے کے آیا ماں سانو اللہ نے اولاد کوئی نہیں دیتی ساڑھے کول اولاد کوئی نہیں اے بڑا ہو کے جے سیانا تے دنا بنیا یا تے اپنا غلام یا تے اپنا پتر بنا لوانگے یا تابعدار غلام بنا لوانگے ایڈا سونا بچہ لے آمدہ ہے یا انہوں اپنا نوکر بناواں گے یا انہوں اپنا بیٹا بنا لواں گے کیونکہ ساڑھے کو اولاد نہیں حضرت یوسف علیہ السلام دے کارم در عقل مند دنا سیانے وقت گزر دیاں جناب یوسف جدو جوان ہوئے پھر اس عورت نے حضرت یوسف علیہ السلام نو دھوکا دینا چاہیا جناب یوسف دی تعریف کی تھی تے جدو تعریف کی تھی نا اے یوسف اللہ نے کنہ تینوں حسن دیتا ہے فرمان دینے زلیخا جدو سا مک گئے اے سارا حسنی مٹی تھلے آ رہا ہے اے سارا حسنی مٹی تھلے یوسف اللہ نے تنو اکھاں کنیاں پیاریاں دیتیاں نے فرمایا زلیخا جدو بندہ فوت ہوں دے نا سب تو پہلا او دیاں اکھاں ختم ہوں دیاں نے سب تو پہلا اکھاں دی بنائی ختم ہوں دی وجود نو کھان والا جیڑا کیڑا ہے اکھ دے پانی نال بنڈا ہے اکھ دے پانی نال میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا بات اختتام دی طرف لے جائیے حضرت یوسف علیہ السلام نے رب دے نبی دے اس عورت نے جدو اپنی ڈوریاں سٹیاں اوے نوجوانوں آج کی دولت مند عورت ہوئے آج کی حسین و جمیل عورت ہوئے اسی اپنے خاندان دی عزت بھول جانے ہو اپنے باپ دی غیرت بھول جانے ہو اپنیاں بہنا تے اپنے گھر دے ماحول نو بھول جانے ہو کتے دولت تے وس گئے کتے حسن تے ڈول پہ اسی سوچ دے نہیں کہ میں پتر کی داما کتے سوچیا نہیں میرا خاندان کیسا ہے کتے سوچیا نہیں میری غلطی کرم دی وجہ تو میرے باپ دا سر ہمیشہ باپ تے چوک جائے گا اگر میری غلطی ظاہر ہو گئی میں قبیلے اندر کنا رسوا ہو جاواں گا حضرت یوسف علیہ السلام نے جب اس عورت نے جناب یوسف نے بلایا ہے نا حضرت یوسف فرماتے نے بی بی تو غلط سمجھیے تینوں پتہ نہیں میں یوسف کون اسی تے نبیاں دی لڑیاں اسی تے چنگیاں دی لڑیاں اسی نمک حرام نہیں قرآن اندر ایویں بیان ہے حضرت یوسف فرماتے نے بی بی اسی خاندان نمک حرام نہیں جتھے کھانے او دا گانے جدا کھانے او دا گانے کدے انہوں نقصان نہیں دیتا کدے او دا برا نہیں سوچے پھر میں تے اللہ دا نبی میں آپ بھی نبی میرا باپ بھی نبی میرا دادا بھی نبی میرا پردادا بھی نبی آسمان میں نگاہاں اٹھائیوں اللہ سونے میری کیویں حفاظت کرے گا آواز آئیے یوسف دوڑنا تیرا کام میں بچانا میرا کام میں جے مچھلی بھی چو یونس نو بچا سکنا تے دروازیاں دے بوئے بھی میں رب کھول سکنا دوڑے آخری دروازے تے پہنچے نا تے اگے خام دے انہیں ویکھیا تے عورت بڑی فریبن ہوتی ہے فوراً رون لگ گئی پٹن لگ گئی آکھیا میرے سرتاج شکر ہے تو آگے اگر تو نہ ہوندہ دینے تے تیرے گھر دی عزت خاکچ ملا دے حضرت یوسف حیران ہو گئے ہون تھوڑی دیر پہلے وہ اور دعوے سن سے تھوڑی دیر بعد نبی پاک دے دورے چنا اللہ تو انہوں مکے لے جائے تے وہ جگہ بخا دے اللہ تو انہوں مدینے لے جائے تے مدینے نبی پاک دی قبر مبارک بخا دے انی آمین تسی آرہ فلانی ٹپنا گج کیا خواہ
مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا. اے فرمائش آئی ایڈے لمحے کاغذ تھے تے ذرا تہاڈی سبحان اللہ ہی نہیں آئی گج کا سبحان اللہ. مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا. مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا. مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا. بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں. بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں. کراں رج کے طواف کراں رج کے طواف کراں رج کے طواف پھڑا کعبے دا غلاف مینو معافی عطا. کراں رج کے طواف کراں رج کے طواف پھڑا کعبے دا غلاف مینو معافی عطا. مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا. پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا. اجی کہہ دے سبحان اللہ. کھانا لگن والا اجی کہہ دے سبحان اللہ. انہاں واسطے ہے ہاں انشاءاللہ تواڈے لئی ضیافت ہے بریانی گوشت والی کہ آلو والی. اچھا آج کل وہی بریانی. ہاں اللہ اے بھائیاں دی ماشاءاللہ بڑا بہترین کھانا بڑا بہترین انتظام اللہ نے میرے بھائیاں دا ایک ایک نیک عمل اپنی بارگاہ اندر قبول فرمائے. مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا. پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا. پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا. میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا. میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا. مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا. اللہ تو انو سارے انو زمزم پلائے. اے عورت دے فریب دی گل آئیے تے کہ تو انو واقعہ اور سانے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کہ یار اے جدو دور جلیت جنا اے داو آنکھ مٹکی آڑا کام دور جلیت جدو اسلام قبول کر لیا تے گناہ چھڑ دیتے تے بہادر تے دلیر بڑا سی بڑا ترکڑا سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا فرمایا اوے یار پہلے او دا کام سی چوریاں ڈکیٹیاں کندا کندا ٹپڑا کئیاں بندے دا کام ہوندا ہے نا. ویسے تسی ڈوگر تے شریف ہو باقیاں دی گل پہ کرنا آپاں دے ماشاءاللہ اچھے نیک لوگ ہیں نا. اچھا او کئیاں نوں ہوندا ہے کاند کون ٹپن دا بڑا تجربہ. نبی پاک نے فرمایا بیلیا تیرا بڑا تجربہ کندا کندا ٹپن دا ہن تو اسلام واسطے چوری کرنی ہے. سنیا اسلام واسطے فرمایا ہاں جڑے مکے والے کول قیدی نے نا مسلمان او تو لے کے آنے ہن بیلی روزانہ ہوندا ہے ایک قیدی لے کے نکل جانا. ہن گنتی کرنی 70 صبح گنتی کرنی 69 ہونا. انہوں نے یار یہ کی بن گیا. اگلے دن گنتی کرنی 68 یہ دو بندے غائب ہو گئے. کوئی سن لگا ہے کہ تو کوئی راستہ ہے کی وجہ ہے کوئی سن بھی نہیں لگا. اگلے دن گنتی کی تھی 67. انہوں نے یار بن کی گیا. اے نبی دا یار اسی طرح مکے داخل ہویا رات دے اندھیرے جدو اندھیرے داخل ہویا نا تے اگو خدا دا کرنا انج ہویا بازار چ اوہی عورت آ رہی او پرانی وہ آ رہی تو انہیں آکھا وہ فلانا جی جو واہ کیا بات ہے میں تینوں یاد کر کر روندی سا تے تو اجے ٹکر گیا آ میرے گھر چل. انہیں اللہ دی بندیے ہن میں مسلمان ہو گیا. ہن میں کاش یہ سوچ سانو آ جائے کاش یہ خیال سانو آ جائے اللہ دی بندی ہن میں مسلمان ہو گیا تے میں توبہ طیب ہو گیا. انہیں آکھا یا میرے نال چل میں یا میں روڑا پا دینا ہے. یا دوسرا آپشن عورت کول کیڑا ہوندا ہے
اوے اچھی دسو یار تسی تے ڈردے پہ ہو جی جانے ہو تو انہوں تفتیش ہونی ہے کوئی مسئلہ نہیں مولوی تے گھٹ ٹر جانا نا تسی جانو تے گھر والے جان دوسرا یہ آپشن ہے پھر روڑا پا دین انہیں آخیا روڑا پا پاویں جو مرضی کر میں گناہ کرنا نبی دا یار آیا ہے حویلی ٹپن لگ گیا اس عورت نے روڑا پا دیتا آؤ بندہ آ گیا جیڑا ایتھو آ کے سپاہی آ کے قیدی لے جاندا ہے مکے جو روڑا پہ گیا سپاہی دوڑ پہ دے پیچھے اے جا کے ایک گھاٹی وچ لک گیا لوگ 2 گھنٹے لب دے رہے نہ ملے انہیں ہن نس گیا لوگ آ کے سو گئے بلی پھر کاندھ ٹپیا بندہ پھر لے گیا ہیں یہ ٹانگ یاد بھی نہ رکھے ہاں توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت یوسف دیاں پریشانیاں ایک اپنے باپ تو دور ہو گئے دوسرا کنویں دے اندر سٹے گئے تیسرا سکے پراواں نے غلام بنا کے بیچ دیتا چوتھا منڈی دے اندر فروخت ہوندے پھرے نے تے پانچواں عورت دے فریب اندر آ گئے حضرت یوسف علیہ السلام نے آدھنے اللہ سونے ہو یہ اے دے فریب تو بچائے گناہ تو بچائے اللہ اے جڑا جھوٹ بھی بول دیئے اللہ سے جھوٹ بھی بچا لا ایک چھوٹا جیا بچہ جڑا بولدا نہیں اتنی عمر اندر بچے بولے نہیں کر دے اے بچہ قریب آیا روندے ہو اے بچے نو لے کے آمونا جدو بچے نو لے آندہ گئے ہو اے بی بی کہی دیئے یوسف دا قصور ہے حضرت یوسف فرما دے نے میرے آقا اسی نمک حرام نہیں اسی جیدہ کھانے او دا گانے میرا کوئی گناہ نہیں ہے مگر اے مرد ہے اپنی عورت دے آنکھیں لگ گئے ہو حضرت یوسف دے سختیاں کرن لگ گئے ہو یہ چھوٹا جیا بچہ بولے ہو آندھے خبردار آنکھیں اینج کرنا عزیز مصر اینج کرنا اس حضرت یوسف نو تاکنا اگر کرتا سامنے پھٹے قصور یوسف داوے اگر کرتا پچھو پھٹے آوے پھر یوسف بے قصور زلیخا دا قصور حضرت یوسف دا کرتا دیکھے آگے ہو کرتا پچھلی سے تو پھٹے حضرت یوسف علیہ السلام دے سامنے ہاتھ بان لے عدیر مصر نے آکے یوسف میں نو معاف کر دے بھی اپنی بیوی نو آکے اتنا قیدہ کننا جی عورت بہت بڑی فریبنے عورت بہت بڑی مکر کرنے والی ہے مکر دی چال چلن والی ہے آل غرد وقت گزردیاں حضرت یوسف جیل اندر بھی رہے پھر عدید مصر بھی بن گئے مصر دے بادشاہ بھی بن گئے تے غلے دے اندر کات سالیاں آ گئیاں جدو کات سالیاں آئیاں نے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے جمع ہو گئے عرض کرتے نے بابا پتا چلے جڑا عزیز مصر بڑا چنگا بندہ ہے پردیسیاں نو غلہ دین والا ساڑھے کول غلہ کوئی نہیں اے پیسے دیاں گے تے غلہ لے آواں گے چل دیاں حضرت یوسف علیہ السلام دے کول گئے 10 پر آ گئے نے حضرت یوسف نے نظرہ ماریوں جناب یوسف پہچان گئے آج میرے پر آ گئے نے آج میرے ویر آ گئے نے لیکن جناب یوسف نے دسیا نہیں فرماتے نے کون ہوتے کتھو آئے ہو آکھے عزیز مصر اسی حضرت یعقوب دے پتر غلہ ختم ہو گیا وے بابا اکھاں تو نبی نے اپنے پتر دی جدائی اندر رو کے نبی نہ ہو گیا ہے سانو غلہ دے دے وہ اگرچہ ساڑھے کل پیسے تھوڑے نے حضرت یوسف علیہ السلام نے پیسے لے مہمان نوازیاں بھی کیتیاں غلہ بھی دیتا فرمایا کتنے پر آہو اکھے اسی 11-12 پر آسا ایک پر آ گم ہو گیا ہے ایک پر آ ایک دا پتہ ہی نہیں کدھر گیا تے ایک چھوٹا ہے وہ ساڑھے والد صاحب ساڑھے نال نہیں ٹور دے فرمایا دا نا کیے اکھے دا نا بنیامین ہے کی نا ہے آکھے اچھا انج کرو اگلی واروں نو بھی لے کے آئے جب میرا دل کردہ ہے تو آڑی اس پرانو بھی ویکھا دل تے کردہ سی میں اپنے پرانو ویکھا بنیامین سکا پراسی باقی خالہ بھی چوسان تے دل کردہ سی میں ویکھا آکھے انہوں لے کے آؤ تو انہوں غلہ دگنا دیاں گا غلہ انہاں کیا ساڑھے باپ نے ساڑھے نال نہیں ٹورنا آکھے جے تسی انہوں لے کے نہ آئے پھر غلہ بھی جے لے کے آؤ گے تو انہوں ڈبل دیاں گا 8 روپے واپس کر گئے نا تے آکھے آبا جی
عزیز مصر بندہ بڑا چنگا ہے, بڑی مہمان نوازی کیتی ہے, تے انہیں آکھیا 11واں بھرا بھی لے کے آؤ گے تے او دے حصے دا غلہ بھی دیاں گا تے بہتا غلہ دیاں گا. حضرت یعقوب فرماتے ہیں نہیں اگے تو یوسف بھی میں لے کے گئے سو, میں تواڈے تے نہیں وسدا. آکھیا چلو یہ گلاں بعد وچ ہون گیاں, انج کرو نا ذرا جلدی غلہ کھولو, آٹا بناؤ تے روٹیاں پکاؤ. جدوں توڑا کھولیا نا انہاں انج کر کے دانے تھلے سٹے تے جڑے پیسے دیتے سن او پیسے بھی وچے ہی نے, وہ پیسے بھی مقصد کی سی حضرت یوسف دا ہو سکتا ہے دوبارہ اینا کوئی پیسے نہ ہونتے آنی نہ, جدو پیسے ہون گے پھر میرے کو آن گے تے میرا بھائی بنیامین بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ, دیوانیاں پروانیاں توجہ کرنا. ان سارے جمع ہو گئے, عرض کردنے بابا ویکھنا عزیز مصر کڈا چنگا بندہ وے, اسی تیرے نال وعدہ کرنے آؤ حضرت بنیامین نو اسی نال لے کے جاواں گے تے لے کے آواں گے. اے جدو بہت زیادہ اصرار کیتا حضرت یعقوب علیہ السلام مان گئے. آکھیا میرے بچیو خیال کرے آجے کہ بنیامین چھڑ کے نہ آ جایا جے. آکھیا نہیں نہیں ابا ساڈا تیرا وعدہ رہے ہو اسی لے کے آواں گے. پھر دوبارہ غلہ لین واسطے گئے نے, جدو دوبارہ غلہ لین واسطے گئے اے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوئی, آپ نے نظرہ ماریاں نے بھی آیا وے. آکھیا انج کرو نا اے کھانا کھلان والے ہو میزبانو انہاں مہماناں دا دسترخوان لگا دے ہو. جدو دسترخوان لگ گیا آوے حضرت یوسف فرماندے نے دو دو ہو کے ٹولی بن کے بیٹھ جاؤ, یعنی ایک کو جناب نا ایک جگہ تے دو بھائی آمنے سامنے بیٹھ جاؤ, دو دو ہو کے بیٹھ جاؤ. جدو بھائی دو دو ہو کے بیٹھ گئے آخری کھانے والے برتن تے بنیامین رہ گئے. جدو بنیامین بیٹھے سامنے خالی جگہ ویکھی تھی, اکھاں برس گئیاں, زاروں کے تار ہونے لگے. آج ویر یوسف دی یاد آئیے, اے نوجوانوں ایک تالی والے ہو پوچھو نہ دے کولو جنہ دے جوان پائی ٹر گئے نے. خدا دی قسم گل گل نال پرا یاد آندے نے, گل گل نال انہاں دیاں وفاواں یاد آندیاں نے. خوشی دا موقع ہووے پھر بھی پرا یاد آندے نے, اوکھا ویلا آ جاوے پھر بھی پرا یاد آندے نے. پراواں دیاں وکھریاں محبتاں ہوندیاں نے. حضرت بنیامین زاروں کے تار ہونے لگ گئے نے. جناب یوسف آئے فرماتے ہیں یار کیوں رونا وے. آکھے عزیز مصر اے سارے دو دو ہو کے بیٹھ گئے نے, آج میرا پرا یوسف ہوندا, آج یوسف زندہ ہوندا, آج اسی بھی دو میں پرا بہ جاندے, دونوں بھائی آمنے سامنے بہ جاندے. حضرت یوسف سامنے بہ گئے. آکھیا یار مینوں یوسف ہی سمجھ, مینوں یوسف ہی سمجھ. آکھیا یار ٹھیک ہے پر وہ یوسف والی گل تے نہیں ہونی. اج کھانا کھاندیاں کھاندیاں حضرت یوسف فرماندے نے مینوں پہچانیے ہی. آکھے نہیں پہچانیا. فرمایا ویکھنا میرے چہرے ور میری آنکھیں چکھاں پانا. جدو جناب بنیامین نے گیا حضرت یوسف فرماندے نے میں تیرا بھائی یوسف ہون میرا دل کردہ ہے تو واپس نہ جائے, اپا کٹھے رہیے. آکھیا یار واپس تے جانا پینا انجتے نہ میں نو رہنی دینا. حضرت یوسف فرماندے نے او دا بھی میں کوئی حل کڈاں گا پر تو راز دسنا, راز نہیں دسنا, میں کوشش کراں گا بھی اپنے پرانو اپنے کولی رکھ لا. اچھا جدو غلہ دیتا نا, غلہ دے کے تے جڑا بنیامین دا توڑا ہے نا او دے اندر پیالہ رکھ دیتا. حضرت یوسف علیہ السلام دا جڑا پیالہ سی بادشاہ دا او دے وچ رکھ کے تے بند کر دیتا. تے آکھیا بھی ای تسی گل دسنی نہیں, جدو دور تھوڑے نکل جان پھر آواز مارے آجے. جدو تھوڑے جے غلہ لے کے دور نکلے او دو انہاں دے غلام وچوں حضرت یوسف دے غلاماں وچوں کسی نے آواز ماری. آکھیا اوے قافلے والے او ٹھہر جاؤ. انہاں کہ خیر ہے اگر ساڈا نا یار اے ساڈا جڑا بادشاہ ہے او دا پیالہ گم ہو گیا. انہاں کہ یار اسی چور ہے. بولو اسی چور نے کیوں؟ اسی نبی دی اولاد ہاں تے نبی دی اولاد چور ہے. اسی آج تک انج دا کام نہیں کیتا تو انہوں غلط فہمی ہوئی. انہاں کہ نہیں اسی انہیں تلاشی لینی ہے. پر ایک گل دسو جدے کولو نکل جائے او دی سزا کی ہے؟ انہاں کہ او دی پھر یہی سزا ہے بھی انہوں ہی پھڑے آ جائے کسی اور نو.
انہوں ہی پکڑ انہوں ہی پھاڑ کے رکھ لو جو سزا دینی دیو ٹھیک ہے ایک برا دا توڑا کھولیا دوسرا تیسرا جدو سارے اندر چیک کر لے آخر تے آکے بنیا بیم دا توڑا کھولیا پیالہ نکلیا نا تے آگئے واپس آگئے آندھنے جناب عزیز مصر حضرت یوسف عزیز مصر اسی انجدہ کم نہیں کر دے انہیں کیتا ہے تے دا بھی گناہ نہیں ایدہ ایک پرا سی یوسف او بھی یہ دی طرح چوریاں کرتا سی او بھی یہ دی طرح کنو کہہ رہے نے یوسف نو کنو کہہ رہے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا میں صدقے جاواں قربان جاواں حضرت یوسف علیہ السلام نے اجے بھی راز نہیں کھولے آؤ جناب یوسف فرماندے نے ہونے اے تے میرے کول رہ گا تسی چلے جاؤ حضرت یوسف علیہ السلام دے بھائی بنیاں بینوں رکھ لے آؤ پھر باقی چلے گئے نے حضرت یعقوب دے کول پہنچے نا آکھیا بابا بنیامین نے چوری کی تھی انہیں جناب نا بادشاہ دا پیالہ چوری کر لے اس جرم دے اندر بادشاہ نے رکھ لے حضرت یعقوب دی آنکھاں برس گئیاں فرماندے نے بچیو میں تے پہلے ہی کیا سی میں پہلے ہی بڑا دکھی ہوں مینوں اور دکھی نہ کرو اور پریشان نہ کرو اج کرو نے ایک لیٹر لکھنا وا اے لیٹر لے جایا جے عزیز مصر نو میرا پیغام دے آ جے حضرت یعقوب علیہ السلام نے لیٹر لکھے لیٹر لکھ دیا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم میں اللہ دے نام تو شروع کرنا وا اے عزیز مصر میرا نام یعقوب ہے میرے بابا دا نام اسحاق ہے میرے دادا دا نام ابراہیم ہے میں آپ بھی نبی ہاں میرا باپ بھی نبی میرا دادا بھی نبی ہے اسی چوریاں کرنے والے نہیں ہو مینوں اللہ دی قسم ہے میں گواہی دینا ماں میرا پتر بنیامین چور نہیں ہے عزیز مصر دنوں کی بتاوے میں تے پہلے ہی بڑا دکھی ہوں میرا ایک پتر یوسف 40 سال پہلے گم ہو گیا میں تے او دا غم نہیں بھلا سکے ہو عزیز مصر کوئی مہربانی کر دے دکھیاں نو اور نہیں سدائی دو پریشان جڑا پہلے ہوئے انہوں اور پریشان نہیں کری دو اج لیٹر لکھے ویر چل پہنے حضرت یوسف دے کول آ گئے آکھے عزیز مصر اے بابا یعقوب نے لیٹر لکھے آوے حضرت یوسف نے لیٹر پکڑے آؤ نالے پڑھی جا رہے نے نالے روئی جا رہے نے اے عزیز مصر مینوں تیرا نام نہیں ہوندہ رو کے دل جاندے نے بابا میرا نام یوسف تو ہی تے رکھے آسی آج نا یاد نہیں ہے آکھے انج پڑھ دیاں جدو اکھیں جانسو آ گئے آکھے آئے دسو نا یوسف نال کی کیتا سی آکھے عزیز مصر کی پوچھ دے یوسف چوریاں کردہ سی پھر سانڈے کلو نس گیا سانو دی کوئی خبر نہیں حضرت یوسف فرماندے نے پھر دسو تے سچ دسو اینا پراما وچوں ایک نے دوجے نو آکھیا عزیز مصر نو یوسف دا کیویں پتہ ہے تے دوجے نے آکھیا غور نال تے ویکھو اے دا نک بابا یعقوب نال ملدا دے اے دی آنکھاں بابا یعقوب نال ملدیاں دے اے دے رخسار بابا یعقوب نال مل دے دے پھر دوجا بولے آندہ کیتے تسی یوسف تے نہیں ہو آکھے آغا آنا یوسف میں یوسفیاں آکھے یوسف سانو معاف کر دے حضرت یوسف فرما دے پہلے دسو میرے بابا یعقوب دا کی حال ہے میرے ابا جی دا کی حال ہے آکھیا پائی جان سانو معاف کر دے ہو وہ بعد دستنیاں پہلے سانو معافی دے دے کمبن لگ گئے پتہ نہیں آج کی ہوئے گا اور ماں پریشان نہ ہو تسی میرے پائی جے میں تے ادو ہی تو انہوں معاف کر دیتا سی جدو میں نے ہتھ کڑیاں لوا کے تسی ٹھورے آسی میں تے ادو ہی تو خیر منگدا رہا تے آج تک خیر ہی منگدا رہا جاؤ میں تو انہوں معاف کر دیتا ہے جاؤ میں معاف کر دیتا ہے تے میرے بابا یعقوب نو تے لے کے آؤ آکھے انہوں تے نظر ہی نہیں ہوندہ فرمایا میرا کرتا لے جاؤ کرتا اتاریا آکھے لے جاؤ میرے ابا جان نو کرتا انہوں دی اکھاں تے لانا اکھاں دی بنائی واپس آ جائے گی تصور کرنا کرتا چلے آئے مصر وچوں کرتا
لے کے آ رہے نے ادھر حضرت یعقوب گھر وچ نے گھر والیاں نو جمع کیتا دوتریاں نو پوتریاں نو جڑے بیٹے گھر سن انہاں نو جمع کیتا فرماندے نے میرے بچیو جے تسی مینوں کملا نہ آکھو جے تسی مینوں پاگل نہ آکھو جے تسی مینوں دیوانہ تے مجنوں نہ آکھو آج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی آج جنج لگتا ہے جی میں میرا یوسف آ رہا ہے تے اولاد نے آکھیا ابا جی ہر وقت یوسف یوسف ہی کردا رہی نے کتے ایسے حالت جو فوت ہی نہ ہو جائے ہن 40 سالہ بعد یوسف کتے آیا اکھاں تو نبی نے جدو کرتا کنان شہر وچ پہنچیا فرماندے نے بچیو انج لگدا ہے جی میں میرا یوسف میرے شہر چ آ گیا ہے جی میں میرا پتر میرے شہر چ آ گیا ہے بھائی گھر وچ داخل ہوئے حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے جدو سلام بلایا جناب یعقوب فرماندے نے علیکہ وعلیکم السلام اوے میرے پترو دسو تواڈے نال یوسف تے نہیں آیا یوسف تے نہیں آیا انج لگدا ہے جویں میرا یوسف میرے گھر وچ آ گیا ہے ابا جی یوسف نہیں آیا پر یوسف زندہ ہے اور انہوں نے اپنا کرتا بھیجا ہے فرمایا لے آؤ کرتا ایک کرتا پہلے بھی لے کے آئے سو وہ کرتا تے یوسف دا نہیں سی او دے وچ یوسف دی خوشبو نہیں سی آئی اے کرتا لے آؤ نا جدو کرتا لے آندا حضرت یعقوب نے انج کر کے سنگیا یوسف دے بدن دی خوشبو آئی اکھاں ٹر پئیاں 40 سالہ بعد گبچیا پتر مل گیا آسمان میں نگاہاں اٹھائیاں اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے میرا یوسف زندہ ہے انج اکھاں نال کرتا لایا اللہ نے اکھاں دی بینائی بھی واپس کر دی اکھاں دی بینائی واپس پھر جناب یوسف علیہ السلام دے باپ حضرت یعقوب اور والدہ اور پائی اے چل دے ہیں جدو مصر وچ پہنچے حضرت یعقوب علیہ السلام نو سجے بٹھایا ماں نو کھبے بٹھایا انج بٹھایا تے ادھر پرا جڑے باقی پراؤ 11 تارے او تارے سجدے وچ پے گئے اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین رب نے خواب پورا کرایا پر 40 سال لگ گئے کنے سال اللہ تعالیٰ سیرت یوسف نو سمجھن دی توفیق نصیب فرمائے سارے واقعے دا لبے لباب اللہ دسنا چاہتے نے یہ میں اللہ علم نہ دے ماں غیب دا میرے نبیاں نو بھی پتہ نہ چلے نبیاں نو بھی کہ کنان دے 4 میل دور تے حضرت یوسف گزرے سن پر جناب یعقوب نو علم نہیں ہویا عالم الغیبی والشہادہ یہ سارا علم سونے اللہ کول ہے اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کے غلام نے کہا صلی اللہ علیہ وآلہ وسلم اے فرمائش ہوئی سی بھی پوری کر دینے ہیں نبی پاک دی شام تے چاند اشار ویسے ایک اور فرمائش ہے لیکن انشاءاللہ پھر موقع ملے اور پوری کریں گے آمینہ دا لال آیا سینہ ٹھہرے آمینہ دا لال آیا سینہ ٹھہرے تائیوں سارا جگ ہی مرید بنے حلیمہ جد ویکھیاں تے ویکھ دی گرئی اوے تکیاں جا سونے نو تے چھڑ کے نہیں گئی جی سادیا دے گھر دی جاگیر بنیا سادیا دے گھر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی ویڑے وچ چلدا نواب سونا اوے پھلا وچ پھل جو گلاب سونا ویڑے وچ چلدا نواب سونا پھلا وچ پھل جو گلاب سونا جی سادیا دے گھر وچ چن چڑھیا چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا سادیا دے گھر وچ چن چڑھیا چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا
آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی چن وال چن وال چن وال انگلی اٹھاندہ سوڑائی وہ ٹوٹ کر جگنوں ویکھاندہ سوڑائی چن وال چن وال چن وال انگلی اٹھاندہ سوڑائی ٹوٹ کر جگنوں ویکھاندہ سوڑائی تے ساریاں رسولاں دا امیر بنیا ساریاں رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ وے آمینہ دلال جے علال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ جی آمینہ دلال جے علال کوئی نہ عثمانی وی دیوانہ اخیر بنیا عثمانی وی دیوانہ اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا دعا کر دیو بیمارہ لئی فوشدگان لئی بے اولاد بھائی جگیر مرحوم صاحب اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے بھائی ساکھ دی فرمائش بھی پوری کر لی اے بھی فرمائش بڑی پاری ہے ہاں بھئی یہ تو پوری کرنی ہے کیونکہ واپس بھی جانا ہے اس آگ دے بیلی بھی ہوں میں دینا کوئی نارتی نہ کھڑا ہو توجہ میں گھونٹھاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے جنہ جنہ مدینے جانا ہو چکی کہ وہ سبحان اللہ ایک نام دا عنوان اس طرح بندہ کسے کل جائے توفہ لے کے جاندہ بھی نبی پاک کل جاواں تے میں دروداں دا میں گھونٹھاں تے لے کے دروداں دے توفے یہ حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدو دن ہے چڑھدا جدو شام پیندی اے مدنی دے روضے دا ویکھا نظارہ میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانے او راز میرے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کی میں لکاواں مدینے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کی میں
لکاواں مدینے میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے. بھائی دا کی نام ہے جدید کو کہتے ہیں. اچھا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ جتنے مسلمان بیمار نے گھر اندر ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر اللہ سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما. یا اللہ پریشان خلا دیاں پریشانیاں دور فرما. الہ العالمین مقروضانو قرض ادا کرن دی توفیق نصیب فرما. یا اللہ پائی محمد جگی ڈوگر صاحب اللہ انہ دی قبر تے کروڑ خارام دا نزول فرما. اللہ قبر اندر جنت دا بستر نصیب فرما. اللہ قبر اندر جنت دا لباس نصیب فرما. یا اللہ قبر اندر جنت دا دروازہ کھول دے. الہ العالمین زندگی گزار دیاں انسان ہون دے ناتے جو کمیاں کتائیاں ہو گئیاں اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ ظاہر باطن گناہ معاف فرما. اللہ سونیاں جتنے میرے دوست احباب آئے نے اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما. بھائی سلمان صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما. الہ العالمین جتنے معزز علماء اکرام نے بیان کیتے اللہ علماء دیاں حفاظتہ فرما. یا اللہ بے اولادانوں نے ایک نرینہ اولاد عطا فرما. اللہ سونیاں جنہ کل اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. الہ العالمین اسا سارے انو بیت اللہ دا دیدار نصیب فرما. یا اللہ مدینہ منورہ دا دیدار نصیب فرما. یا اللہ نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑیاں ہو کے راج راج کے سونے تے درود پڑھن دی توفیق نصیب فرما. ربا سونیاں فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما. یا اللہ مسجد اقصی نو رہائی نصیب فرما. اللہ سونیاں یہود و نصارہ دیاں ساتھیاں تو محفوظ فرما. اللہ فلسطین دے چھوٹے چھوٹے بچیاں دے ہتھاں دے کینکرانو ایٹم بمب بنا. یا اللہ انہاں اسرائیلیاں نو اپنے اصلے تے مانے امریکہ نو اپنے اصلے تے مانے. اللہ سی تیرے تے توقع رکھنے آسانو تیرے رب ہون تے مانے. بدر دے اندر کامیابیاں دین والے یا ربا فلسطین اندر مسلمانوں نو کامیاب فرما دے. اللہ سنیا مسلمان حکمراناں دے دلاں دے اندر مسجد اقصی دی محبت پیدا فرما. اے جتنے میرے دوست احباب آئے نے اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ سب دے ظاہر باطن گناہ معاف فرما. ربا سونیا جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتر ہی اللہ تو جاننے بن منگے عطا فرما. اے جنہ بھائیاں نے اج دے پروگرام دے تمام کیتا انتظام کیتا تعاون کیتا محنت کیتی اللہ نہ بھائیاں دی دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریاتہ اجمعین.